تے آؤ فیر اس پروگرام دے وچ لڑاکا فیملی دیاں لڑائیاں، نوک جھوک تے شغل مذاق سندے آں۔ لڑاکا فیملی۔ بہہ جا، توں وڈا ایڈا پڑھاکو۔ تے توں وی بہہ جا، ایڈی توں لڑاکو۔ بڑے ویکھے نیں تیرے ورگے میں پڑھاکو۔ پر میں تیرے ورگی لڑاکو پوری روئے زمین تے نہیں ویکھی۔ آئے ہائے، پا نہ پڑھی تے بھج مسیتے وڑی۔ پا نہ پڑھی تے بھج مسیتے وڑی۔ کیسا ڈونگے ورگا منہ کڈھیا اے۔ میرا منہ ڈونگے ورگا اے تے اپنا وی ویکھ، جیویں دہی کھان والی چمچی ہوندی۔ دہی کھان والی چمچی ہوندی۔ اپنا منہ وی ویکھ، پرانی گڈیاں دے ہارن ورگا منہ اے۔ پو، پو، پو۔ تے اپنا منہ وی ویکھ، سائیکل دے ہینڈل دے اُتے جیہڑی ٹلی لگی ہوندی اے نا، اوہ ٹلی ٹرین، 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 اوہدے ورگا منہ اے تیرا۔ تے اپنا منہ وی ویکھ، فٹ بال ورگا منہ اے، فٹ بال ورگا۔ اپنا منہ وی ویکھ، جیویں ست رختی گیند ہوندا نا، اوہدے ورگا منہ اے تیرا۔ بہت اچھے، میرا منہ ست رختی گیند ورگا اے۔ تے ہور؟ اپنا منہ وی ویکھ۔ کی ہویا؟ دکاندار دے لوہے دے گلے ورگا منہ اے تیرا۔ اوسے دکان دے سودے پان والے بمبو ورگا منہ اے تیرا۔ بہت اچھے۔ تے اپنا منہ وی ویکھ، اک سائیڈ والی ڈھولکی ہوندی۔ اپنا منہ وی ویکھ لے، ناساں والا سلیپر ہوندا تے کناں والی پمپی ہوندی۔ او بھئی، کجھ خیال کرو بھئی، کجھ خیال کرو۔ اوئے آخر تسی میاں بیوی ہو۔ او رضا صاحب، ایسے گل دا تے دکھ اے کہ ایہہ میری بیوی اے۔ رضا صاحب، ہر بندے دی زندگی دے وچ نا تن ڈول آندے نیں ہر صورت۔ بیٹی، بیبی ڈول، گرل فرینڈ، باربی ڈول، تے بیوی، پیناڈول، اوہ وی ایکسٹرا۔ تسی جی کجھ ہتھ ہولا رکھو میڈم جی، ذرا ہتھ ہولا رکھو۔ رضا صاحب، کیویں ہتھ ہولا رکھاں؟ ایہدیاں حرکتاں ای ایہو جیہاں نیں۔ بہت اچھے، حرکتاں ای ایہو جیہاں نیں۔ او نا میں کی کیتا اے، کنج دیاں میریاں حرکتاں نیں؟ میں دساں تیریاں کنج دیاں حرکتاں نیں رضا صاحب نوں؟ ہاں، دس۔ رضا صاحب، میں ان کا ٹوتھ پیسٹ لیا، ایہہ جا کے سمدھ بانڈ چک لیایا۔ رضا صاحب، میں ایہنوں کہیا دند صاف کرن والی ٹیوب لیا، ٹیوب۔ ایہہ ٹائراں والی دکان توں لے آیا۔ ایہنوں میں کہیا مکھن والی ٹکی لیا، ٹکی۔ تے ایہہ جا کے مچھر مارن والی ٹکی چک لیایا۔ ایہنوں میں کہیا سفید تسمے لیا، تسمے۔ تے ایہہ جا کے فلودے والیاں سیویاں چک لیایا۔ دسو ہن میں کی کراں؟ او کیہڑیاں گلاں چ پے گئے؟ بہت اچھے، اپنی گلاں دسی جان ڈئی ایں، ہیں؟ ایہدیاں وی سن لو جی رضا صاحب۔ آ وڈی عید تے ایہنے بھلا میرے نال کی حرکت کیتی؟ وڈی عید توں 10 دن پہلوں ای کھپ پا تی، قربانی واسطے جانور لیا دیو، قربانی واسطے جانور۔ لے میں کم توں کھپیا تپیا آیا، میں غصے چ ایہنوں کہیا، او میری قربانی کر لے، میری۔ اگوں مینوں پتا کی کہندی؟ کہندی کھوتے دی صرف کمائی حلال ہوندی اے، قربانی نہیں۔ تے سچی گل ای آکھی، ہور کی؟ وڈی عید دی گل کرنا، جیہڑی توں چھوٹی عید تے چول ماری، روزیاں دے وچ اعتکاف تے بہہ گیا۔ اسی چاند رات نوں ایہدے واسطے پھلاں والے ہار لے کے گئے آں۔ اوتھے جا کے پتا چلیا چول پرسوں ای نس گیا۔ بھئی، ایہہ تے بہت ای بری گل اے۔ میں ایہنوں کہیا، چھوٹی عید تے مینوں جتیاں لے دے، جتیاں، میریاں جتیاں ٹٹ گئیاں۔ اگوں چول مینوں کہندا، جتیاں کھا کھا کے رجی نہیں۔ او تیرا بیڑا غرق ہووے، اوئے ایہہ گلاں بھلا اس شو دے وچ کرنیاں ضروری سی؟ لتاں والی فریج اے۔ او رضا صاحب، ایہنوں کیویں بھلا میں جتیاں لے کے دینا؟ ایہنوں میں جدوں وی بازار لے کے گیا، ایہنے میری بے عزتی کرائی اے۔ اک دفعہ میں ایہنوں بازار لے کے گیا، کھڈونے والی دکان تے جا کے کہندی، "بھائی، ایہہ رچھ کنے دا؟" اوہ دکاندار ایہدی شکل ویکھ کے کہندا، "بی بی، ایہہ رچھ نہیں، تسی شیشہ ویکھن ڈئے او، شیشہ۔" تے ایہہ ساریاں جہالتاں علم تے عمل نہ کرن دی وجہ توں نیں۔ حضرت علی دا قول اے کہ علم دا فائدہ عمل دے وچ اے۔ لو جی ویورز، ایہہ جنیاں وی تسی لڑاکا فیملی دیاں گلاں سنیاں، ایہہ بالکل سچیاں تے صحیح گلاں نیں۔ کیونکہ اگر موبائل خراب ہو جاوے تے اسی کہنے آں بچے نے خراب کیتا اے، تے جے بچہ خراب ہو جاوے تے اسی کہنے آں موبائل نے خراب کیتا اے۔ ایہناں دیاں گلاں بالکل سچیاں نیں۔ علم حاصل کر کے اوہدے تے عمل ضرور کرنا۔